اللہ اکبر، اللہ۔ حجر اسود کولوں کسے سوال کیتا، تیرا رنگ کیوں اتنا کالا اے؟ حجر اسود نوں کسے سوال کیتا، تیرا رنگ کیوں اتنا کالا اے؟ او تیرے اندر کیہڑی خوبی اے، تینوں ہر کوئی چمن والا اے؟ حجر اسود نے مڑ جواب دتا، میرا رنگ تے بہتا کالا اے، او مینوں ساری دنیا تاں چمدی اے، مینوں چم گیا کملی والا اے۔ اللہ اکبر، اللہ۔ کائنات دے لوگو، جس طرح میرے نبی نے کیتا اے، اسے طرح کرنا اے۔ نماز اوہی اے جیہڑی بیت اللہ والی نماز اے، قرآن اوہی اے جیہڑا بیت اللہ دے وچ قرآن اے، اوہی قرآن اج ساڈے کول اے۔ تے جدوں ایہہ قرآن ساڈے کول اے، فیر لڑائیاں نہیں ہونے چاہیدیاں، فیر جھگڑے نہیں ہونے چاہیدے، فیر مختلف مسئلے نہیں ہونے چاہیدے۔